چٹھیاں دی وار۔ چٹھیاں دا سردار غلام محمد اک بہادر تے دل گردے آلا جوان سی، پر ایہدے نال نال سدھڑ وی رج بجھ کے سی۔ اوہدے مقابلے تے مہا سنگھ نے زمانہ ویکھیا ہویا سی۔ اوہ محبت تے جنگ وچ ہر کم نوں جائز سمجھن دا قائل سی۔ جتھے اوہدے توں فوج راہیں کم نہیں نکلدا سی، اوتھے اوہ دوجے ہتھکنڈے ورتن توں نہیں سوچدا سی۔ جو غلام محمد نوں ہر میدان وچ بھانج دتی تاں اوہنے بے ایمانی تے سازش کر کے قلعے دے ہندوآں نال مل ملا کے کیتی۔ چٹھیاں دی وار ہووے یا کوئی ہور، ایہہ ساڈا اوڈا ادبی سرمایہ نہیں جیہنوں سانبھن دی لوڑ اے۔ کوئی ویلا سی کہ ہر خاندان دا اک اپنا مراثی ہوندا سی، جیہڑا خاندان دے وڈ وڈیریاں یا آگو دیاں واراں جوڑدا سی۔ اوہدے توں پہلاں لکھیاں گئیاں نوں چیتے رکھدا سی تے اتے لڑائیاں ویلے وڈیرے دے پتر پوتریاں نوں سنا کے ہلا شیری دیندا سی۔ یا فیر خاص خاص موقعیاں اتے اوہناں دے دل پرچاوے لئی گا کے سناؤندا ہوندا سی۔ پر 20ویں صدی دی ان گلھی تے یورپی تہذیب دے زور پھڑن دے نال گھٹ گئے سن۔ شوق پروں بہوں ساریاں واراں گواچ گئیاں۔ اج ڈولھے بیراں دا کجھ نہیں گیا۔ اجے وی سانوں کئی ایہو جیہے لوک لبھ پیندے نیں جنہاں نوں ایہہ واراں منہ زبانی چیتے نیں۔ جے اسیں اینی سردردی مل نہیں لے سکدے تاں کی اسیں ایہہ وی نہیں کر سکدے کہ جیہڑیاں واراں ہندوستان وچ ایڈٹ کر کے چھاپیاں جا چکیاں نیں، اوہناں نوں التھ پلتھ لئیے؟ ساڈی پنجابی ادبی اکیڈمی اے، جیہنے چٹھیاں دی وار تے چھپوا لئی اے، پر ڈنگ ٹپان آلی ودھ ہور کوئی گل نہیں اے۔ ایہو ای کم جے کسے ڈھنگ نال کیتا گیا ہوندا، اسیں دھون اچی کر کے کہہ سکدے ساں کہ پنجابی the research اتے کم ہو رہیا اے۔ بہرحال، میری ایسی چٹھیاں دی وار، جیہدے وچ مینوں کجھ تحریر جیہڑی اے مینوں لبھی، میں تہانوں سنائی اے، دسی اے۔ اگلی ویڈیو جیہڑی اے اوہدے وچ میں دساں گا کہ تہانوں سکھاں دی وار، کہ سکھ ساڈے، اوہناں دی وار کی سی، اوہناں نے حکومت کیتی۔ اوہ ساریاں گلاں باتاں اسیں اگلی ویڈیو وچ ذکر کرن جا رہے ہاں۔ میرے چینل تے اگر تسیں نویں ہو تے ایہنوں سبسکرائب کر لو۔ تسیں سمجھدے ہو کہ ایہہ تہاڈی معلومات وچ اضافہ کردے پئے تے ایہنوں سبسکرائب کر لو۔ بہت شکریہ۔